أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ أَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدير سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کعبے نوان سجایا میرے محمد نے کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں بے شب معراج ملاقاتاں اچیاں اچے میرے آقا دیاں باتاں اچیاں بے شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے درختاں وی آپ نو سلام کیتنے جانوراں چل کے کلام کیتنے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے دکھیانو گل نال لایا میرے محمد نے تیاں نمانیاں نو مار دند سن زندہ زمین دے وچ گاڑ دند سن تیاں دا مان ودایا تیاں نو آن بچایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار اللہ تعالیٰ نے جس چیز نو ہی تخلیق کیتا او دے اندر بہت ساریاں حکمتاں موجود ہیں
اللہ نے دنیا اندر کوئی ایسی چیز پیدا نہیں کی تھی جڑی بے مقصد ہوئے. ہر چیز دے پیدا کرن دا مقصد. اور جیڑی مرضی مخلوق ہوئے، اور جیڑی مرضی دنیا دی کوئی چیز ہوئے، اللہ تعالیٰ نے بغیر مقصد دے پیدا نہیں کی. اور اے بھی عقیدہ ذہن وچ رکھو، جو بھی دنیا تے موجود ہے یہ سب کچھ پیدا کرنے والی ذات اللہ رب العالمین دی ذات. یخلق ما یشاء، جو مرضی پیدا کرنا چاہے اللہ کرن تے قادر ہے. اے اختیارات اللہ دے نے، کسے بندے دے اختیار وچ کچھ نہیں کچھ کوئی پیدا کر سکے. اللہ قرآن مجید وچ فرماندے نے جنہاں نو تسی حاجت روا اور مشکل کشا سمجھ دے ہو، ایک مکھی بھی پیدا کرن دی طاقت نہیں رکھتی. خالق و مالک اللہ ہے. تے جدوں ساڈے کول اختیار ہی نہیں، اسی کوئی چیز پیدا کر ہی نہیں سکتے، کسی چیز نو بدل ہی نہیں سکتے، تو پھر سانو یہی ذہن رکھنا چاہیے جو اللہ نے پیدا کیتا ہے، جو اللہ تعالیٰ نے عطا کیتا ہے، وہ دے چ خیر ہے. جس طرح ہر چیز نو اللہ تعالیٰ نے پیدا کیتا ہے نا، اللہ تعالیٰ نے بنایا، اسی طرح بیٹیاں بھی اللہ نے ہی بنائی ہیں. بیٹی دے پیدا ہونے تے ساڈا رویہ بڑا عجیب ہوتا ہے. بیٹی پیدا ہو جائے تو پھر ساڑھے چہرے دے رنگ اتر جاندے نے، اسی غم زدہ ہونے. حالانکہ یہ تے اللہ تعالیٰ دی تخلیق ہے، اللہ تعالیٰ نے پیدا کی تھی. اور بیٹی کوئی بری چیز ہے؟ بیٹی تے اللہ تعالیٰ دی رحمت ہے. جدوں بیٹی پیدا ہوئے، بیٹی اپنے والدین واسطے جہنم دے درمیان بیٹی رکاوٹ بننے والی چیز ہے. اور بیٹی جدوں جوان ہو جائے اپنے پائیاں دی غیرت ہے. اور ای عورت جدوں کسی دے نکاح چلے جائے تے دنیا دا بہترین متاع ہے او دے واسطے، دنیا دی بہترین دولت ہے. تے جدوں یہ عورت ماں بن جائے تے اللہ تعالیٰ نے اتنی پیاری لگ دی ہے، اللہ دی اولاد واسطے انہاں دی جنت انہاں دی ماں دے قدماں تھلے رکھ دے. اسلام دے اندر بیٹی دا بڑا مقام، مگر ساڑھے معاشرے جو ہو رہا تواڈے سامنے، بیٹیاں نال نفرت، بیٹیاں دے نال حسد اور بغض. سندھ علاقے اندر ایک عورت نے بیٹی نو جنم دیتا تو ظالم نے اپنی بیوی نو چھریاں مار کے قتل کر دیتا. تو بیٹی کا دلی پیدا کی. کراچی اندر 24 دن دی بچی دا باپ نے گلا کٹ دیتا ہے. میاں والی دے اندر تسی سنیا ہی ہے 5 گولیاں ایک بچی دے سینے چتاریاں نے سکے باپ نے. اے تے مشرکین مکہ کام کریا کر دے سن. بیٹیاں نے نفرتاں دعوتاں رکھ دے ہو. کئی بندے ایسے اپنیاں بیویاں نو حکمن کہہ رہے مینوں پتر چاہیے دا تیرے کولوں مینوں بیٹی نہیں چاہیے. ایتھے ایک گل ذہن نشین کر لو، جس طرح غیر اللہ دے کولوں سوال کرنے والا، غیر اللہ دے در تے سجدہ کرنے والا بندہ مشرک ہے، اسی طرح اپنی بیوی کولوں بیٹے دا سوال کرنے والا بندہ بھی مشرک ہے. بیٹیاں یا بیٹے دینا اے بیوی دے اختیار ہے، چیتے اللہ دے اختیار ہے. بڑے بڑے نبی ترس دے گئے اولاد نو، بڑے بڑے اللہ دے ولی ترس دے گئے اولاد نو. اے اختیارات اللہ دے نے، اللہ دے علاوہ کسے کول نہیں. اور نہ جایا کرو انہاں نجومیاں اور کاہناں دے کول، انہاں جادوگراں دے کول اپنی عزتاں تے اپنا مال برباد نہ کریا کرو. فلاں کول جانے ہیں اوندے لڑ لگنے ہیں پتر لب جائے گا، فلاں دی سپرداری کرنے ہیں پتر لب جائے گا، کچھ نہیں لبنا کسے کولوں. تیاں پت اللہ تعالیٰ دی ذات دے. آؤ ذرا توجہ فرمانا، غور کرنا.
میں حالات حاضرات دے حوالے نال تانوں پتہ ہے میری کوشش ہوندی ہے بھی خطبہ جمعہ موجودہ حالات دے حوالے نال ہی ہوئے تاکہ آگاہی حاصل ہوئے اور ساڈے معاشرے دے اندر جڑیاں بیماریاں پیدا ہو رہی ہیں جڑیاں رسومات پیدا ہو رہی ہیں دین تو دوری دا سبب بن رہا ہے انہاں دی نشاندہی ہوندی رہے نال نال آج انشاءاللہ میں بیان کرنا ہے بیٹیوں سے نفرت کیوں آخر کی وجہ ہے بیٹیاں نال کاتوں دعوت رکھ دیو کیوں بیٹیاں دے جمن تے دل تنگ کر لیندے سب تو بڑی وجہ ہے وے اسی بیٹی نو اپنے آستے نموست جان لیا نحوست جان لیا حالان بیٹی تے اللہ دی رحمت آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے غور کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو للہ ملک السماوات والارض اے زمین و آسمان دیا بادشاہیاں اللہ تعالیٰ دے کول نے زمین و آسمان دا مالک و خالق اللہ ہے زمین و آسمان دا رازق و داتا اللہ ہے زمین و آسمان دا اللہ اکبر تخلیق کرنے والا میرا مولا ہے بادشاہیاں میرے اللہ دیاں شہنشاہیاں میرے اللہ دیاں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ فرماتے نے اسی جو مرضی پیدا کرنا چاہیے کرم تے قادرہ اللہ تعالیٰ اپنیاں مرضیاں کر دے رہے ساڑیاں مرضیاں دے مطابق نہیں چلیا کر دے جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرما دے نے میں اللہ دی ذات نو پہچانی ہیں یہ سباب ہوئے میرا ارادہ کچھ اور ہوندہ سی میری سوچ کچھ اور ہوندی سی اللہ تعالیٰ کچھ اور ہی کر کے وقا دیں دے سن للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ تعالیٰ اپنی ہی مرضیاں کریا کر دینے جو پیدا کرنا چان کرم تے قادر نے اے اللہ تعالیٰ دیاں قدرتاں اے اللہ دے اختیارات نے کوئی عورت اپنی مرضی نال بیٹے نو جنم نہیں دے سکتی کوئی عورت اپنی مرضی نال بیٹی نو جنم نہیں دے سکتی کوئی عورت اپنی منشا اپنی مرضی دے مطابق اولاد جنم دے نہیں سکتی اختیارات میرے اللہ دے کول نے اللہ اکبر اللہ دے اختیار دے اندر ہے جو مرضی پیدا کر دے اللہ اکبر اللہ تعالیٰ کسے مرد دا محتاج نہیں کسے عورت دا محتاج نہیں اللہ تعالیٰ مرد و عورت دے محتاج ہوں دے کہ بابا جی آدم علیہ السلام نو بغیر ماں باپ دے نام پیدا کر کے وکھان دے اللہ تعالیٰ کسے عورت دے محتاج نہیں اللہ جی عورت دے محتاج ہوں دے کہ بابا جی آدم علیہ السلام دیاں پسلیاں دے وچوں اما حوا نو پیدا کر کے نام دکھان دے اگر اللہ تعالیٰ کسے جناب مرد دے محتاج ہوں دے کہ سیدنا عیسیٰ علیہ السلام نو بغیر باپ دے نام پیدا کیتا جاندہ حضرات محترم اللہ اپنی مرضیاں کردہ ہے اور اللہ تعالیٰ اختیارات دا مالک ہے جو مرضی کرنا چاہے کرم تے قادر ہے اللہ سمد اللہ بے دیاوے اللہ اپنی مرضیاں کردہ ہے اللہ ساڑیاں مرضیاں دے مطابق نہیں چلدا تواڈے اندر کیڑا ایسا جوان ہے جڑا چاہتا ہے میری جوانی ڈال جائے تے بڑا پا آ جائے اے میرے بزرگ بیٹھے جڑے مجمع اندر
کسے دور اندر کسے وقت اندر بڑے شیں ورگے جوان سن آج بڑھاپا ہو گیا ہڈیاں جڑیاں کمزور ہو گئیاں داڑھی دے وال چٹے ہو گئے کسے دا دل نہیں سی کرتا سنوں بڑھاپا آ جائے پر بڑھاپا آ گیا او دی وجہ ایوے جو اسی چاہیے او نہیں ہوندا جو اللہ چاہے او ہوندا ہے کوئی بندہ نہیں چاہتا میرے سر دے میرے جناب داڑھی دے وال سفید ہو جاون مگر ہو جاندے نے جو مرضی کر لو اللہ اکبر حضرات محترم کیوں اسی جو چاہیے او نہیں ہوندا جو اللہ چاہے او ہوندا ہے کون چاہتا ہے میرے چنگے بھلے وجود نو بیماری لگ جائے میری صحت خراب ہو جائے تو میں بیمار ہو کے منجے تے پہ جاواں بیماریاں بھی بندیاں نو لگ جایا کردیاں نے اللہ اکبر جو اسی چاہیے او نہیں ہوندا جو رب چاہے او ہوندا ہے کیڑا بندہ چاہتا میں چلدا پھردا ہسدا مسکراندا قبراں چ جا پواں مینوں موت آ جائے کوئی نہیں چاہتا مگر موت آ جاندی ہے ہر بندے نو آ کے رہنی ہے جو اسی چاہیے او نہیں ہوندا جو رب چاہے او ہوندا ہے وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین تے جدوں تیرے نا چاہن نال بندیا کچھ ہوندا ہی نہیں تے پھر کا دے مان نہیں پھرنا ہے پھر کا تو تبصرے کرنا ہے پھر کیوں بیٹیاں دے جمن تے دل تنگ کرنا ہے ایتھے اللہ تعالیٰ دے اختیارات نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت جڑے اے موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے اے اللہ دے اختیارات نے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ فرماندے نے اسی جو چاہیے کرم تے قادرہ جنہوں چاہیے اسی بیٹیاں عطا کر دئیے جنہوں چاہیے اسی بیٹے عطا کر دئیے ویہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا جنہوں چاہیے اسی بیٹیاں بھی عطا کریے جنہوں چاہیے اسی نال بیٹے بھی عطا کر دئیے بڑے بڑے نبی دنیا تو گزر گئے نے جنہاں نو کائنات دے رب نے کلیاں تیاں ہی تیاں عطا کیتیاں نے بڑے بڑے ایسے نبی گزر گئے نے جنہاں نو اللہ نے صرف بیٹے ہی بیٹے عطا کیتے نے تے کہیں انجدے بھی گزر گئے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ تعالیٰ فرماندے نے جنہوں چاہیے اسی بہانجی بنا دئیے کچھ نہ دئیے ترس دے رہ جان رون دے رہ جان گڑ گڑان دے رہ جان اسی نام تی دا منہ بخائیے نہ باپ دا منہ بخا جناب بیٹے دا منہ بخائیے اسی اولاد نہ دئیے اسی مرضیاں دے مالکہ اللہ اکبر کتنے نبی گزرے جنہوں کو اولاد ہی کوئی نہیں سی کتنے ولی گزرے جنہوں کو بچہ ہی کوئی نہیں سی اللہ اکبر یاد آیا اللہ دا ولی مولانا عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ کاموں کی والے اللہ اکبر بہت بڑے عالم دین بہت بڑے خطیب سن تے جدوں میں یہ سیدے کریمان پڑھیا کر دینا اللہ دا قرآن کہندا ہے یجعل من یشاء عقیما مولا کریم فرماتے ہیں جنہوں چاہیے زبان بنا دئیے تے فرمایا کر دے اس انداز میں ترجمہ کریا کر دے یار میرا جڑا فلاں یار ہے انہوں اللہ تعالی نے تیاں ہی تیاں دیتیاں نے جڑا میرا فلاں یار ہے انہوں اللہ نے پتر ہی پتر دیتے نے فلاں میرے یار نو اللہ نے تیاں بھی دیتیاں پتر بھی دیتے تے جنہوں اللہ نے کچھ نہیں دیتا انہوں عبدالغنی شاہ بول دے جنہوں اللہ تعالی نے تی بھی نہیں دیتی جنہوں اللہ نے پتر بھی نہیں دیتا بڑے بڑے دنیا چ ترس دے پھر دینے اس مٹھی مراد نو اس مٹھے میوے نو پر اللہ تعالی نے دیتی کوئی اولاد و بیٹیاں نال نفرت کرنے والیا یہ اللہ تعالی تینوں کچھ بھی نہ دے وے تے اللہ نو کون پوچھے گا یہ اللہ تعالی تیری بیوی نو اونچی بانج بنا دے وے اللہ تیری قسمت تے جو اولاد لکھے نہ تے میرے اللہ نو کون پوچھے گا لہذا اللہ دیاں رضاواں تے راضی رہیا کر اللہ اکبر اللہ تعالی قادر نے ہر چیز تے جو مرضی پیدا کر دین اللہ اکبر اور یاد رکھ میرے سونے ویرا اللہ تعالی دے ہر معاملے چ خیر ہی ہویا کر دیے بھلائی ہویا کر دیے پھر بیٹیاں نال نفرتاں کا دے لئی اگر بیٹی دے نال نفرت کرنے تے گل میری ایک سن لے اج توجہ دے نال یاد رکھ بیٹیاں نال نفرت کرنا بیٹیاں نوں منوس جاننا ایمان والیاں بندیاں دی نشانی نہیں اے تے مشرکین مکہ دی صفت ہے مشرکین مکہ دی نشانی ہے
اللہ دا قرآن کہندا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ۔ اللہ تعالیٰ فرماتے ہیں مشرکین مکہ دے گھر دے اندر جدوں کسے کافر دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی انہوں بیٹی دی خوشخبری سنائی جاندی، بیٹی دی خوشخبری سنائی جاندی۔ ایتھے توجہ کر، ایک ایتھے مسئلہ دینے چ رکھ لو، مفسرین نے اس آیت دی تفسیر اندر لکھیا ہے کہ اس معاملے چ بھی بیٹی بیٹے نال انصاف ہونا چاہیے۔ بڑے بندے میں ویکھن اے ہن واقعہ پیش آیا نا، بیٹی نال ظلم ہویا، سارے بندے بیٹی دی حمایت وچ بولدے رہنے، پر ڈنڈی اسی بھی مارنے ہاں۔ بیٹا پیدا ہو جائے تے مٹھیاں ونڈیاں جان گیاں، بیٹا پیدا ہو جائے تے خوشیاں منائیاں جان گیاں، تے بیٹی دی واری نا اسی بھی کوئی نہیں لیندے۔ بیٹی پیدا ہو جائے خوشی سانوں بھی کوئی نہیں ہوندی، بس ٹھیک ہے وکھان نو اللہ دی رضا تے راضیاں۔ اللہ فرماتے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى، جدوں بیٹی دی خوشخبری سنائی جاندی ہے، انہاں نو پتر دی بھی خوشخبری ہوندی جے تے بیٹی دی بھی خوشخبری ہوندی جے، بیٹے دی خوشی بھی ہوندی ہے تے بیٹی دی بھی خوشی ہوندی ہے۔ بیٹیاں دیاں خوشیاں مناندے ہو تے بیٹیاں واسطے تواڈے کول تواڈے چہرے تے رونق ہی نہیں آندی۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کر دے جانا، غور کر دے جانا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ تعالیٰ فرماندے نے جدوں کسی دے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی او دے چہرے دی رنگت ہی بدل جاندی، وہ اپنے یاراں وچ بہن جوگا نہ رہندا، شرمندہ ہوندا رہندا، لوگ اونوں منحوس جانن لگ پیندے، لوگ گلاں کرن لگ پیندے، برادری والے انیاں باتاں سناندے، گلاں سناندے، حتیٰ کہ اپنیاں بیٹیاں اے زندہ ہی مٹی چ نپ دیا کر دے، دفن کر دیا کر دے اپنیاں بیٹیاں نو۔ کئی ایڈے ظالم اپنیاں بیٹیاں نو لال رنگ دیاں پوشاکاں پوا کے جنگلاں دے اندر چھڑ کے آ جاندے تے جنگلی درندے نہ بچیاں نو چیر پھاڑ دیندے۔ کئی ایڈے ظالم اپنیاں بیٹیاں نو پانی والے کنویاں دے اندر سٹ کے آ جاندے۔ اللہ اکبر، حضرات محترم، اے مشرکین مکہ دی علامت، مشرکین مکہ اے کام کریا کردے سن، پر بڑی معذرت نال فیصلہ بادی ہو اسی زیادہ جناب شاید انہاں تو ہی اگے گزر گیا، او کم از کم بیٹیاں نو مٹی وچ نپیا کردے سن۔ ساڈیاں بیٹیاں دیاں چھاتیاں چ 5-5 گولیاں اتاریاں جا رہیاں نے، او بیٹیاں نو مٹی چ نپیا کردے سن۔ ساڈیاں بیٹیاں دے گلے کٹے جا رہے نے، او بیٹیاں نو مٹی چ نپیا کردے سن۔ ساڈیاں بیٹیاں دیاں لاشاں جو کوڑے والے ٹھیر تو برآمد ہوندیاں نے، او مٹی چ دبیا کردے سن۔ ساڈیاں بیٹیاں دیاں لاشاں لاہور دے گٹراں چ برآمد ہوندیاں نے، او مٹی چ نپدیا کردے سن۔ ساڈیاں بیٹیاں دیاں لاشاں راوی دریا چ برآمد ہوندیاں نے، او مٹی چ نپیا کردے سن۔ بچی پیدا ہو جاندی تے مار کے جناب اللہ اکبر کنویں چ زندہ بچیاں سٹ دیا کردے سن۔ تے ساڈا تے عجیب ماحول ہو گیا ہے، ہن تے جناب چیک اپ ہو جاندے نے، جاؤ جناب الٹرا ساؤنڈ کرواؤ، پتہ لگا اللہ دی رحمت ہوئی ہے بیٹی ہے، اکھے صفائی کرا چھڈو، ختم کرا چھڈو معاملہ، سانو بیٹی نہیں چاہیے۔ اوے اللہ دیا بندیا یاد رکھ اللہ دی قسم ہے، جویں بیٹی نو مٹی اندر زندہ نپن والا جڑا بندہ جہنم دا بالن بنے گا، انج بیٹی نو جناب اللہ اکبر ماں دے پیٹ وچوں صاف کران والا، بیٹی دے ٹکڑے ٹکڑے کران والا بھی جہنم دا بالن بنے گا، بیٹی دی چھاتی چ گولیاں مارن والا بھی جہنم دا بالن بنے گا، اپنیاں بیٹیاں دے گلے کٹن والا بھی جہنم دا بالن بنے گا۔ کیوں کر دیو اتنا ظلم بیٹیاں دے نال؟ کیوں کر دیو اتنی زیادتی بیٹیاں دے نال؟ او جنہاں پتراں تے مان کرنا ہے، جنہاں بیٹیاں تے چودراں جمانا ہے، اللہ دی قسم ہے اکثریت نال ویکھیا ہے اے پتر جوان ہو کے ماپیاں نو دھکے مارن لگ پیندے نے۔ میں اکثریت نال بیٹیاں نو ماں باپ دا تابعدار ویکھیا ہے، ماں باپ دا فرما بردار ویکھیا ہے۔ اللہ دا قرآن وی کہندا ہے، اللہ فرماندے المال والبنون، فرمایا جڑے تواڈے بیٹے نے اور جڑا تواڈا مال جدے تے مان بڑا ہے، اللہ اکبر، اے دنیا دا متاع ہے، دنیا دی زیب و زینت ہے۔ بندہ مال دی وجہ کر کے بھی دین تو اپنی آخرت تو غافل ہو جاندا ہے، تے بیٹیاں دی وجہ کر کے بھی انہوں افسر بنان واسطے بندہ حرام حلال دی تمیز بھول جاندا ہے۔ تے بیٹیاں دے متعلق اللہ دا قرآن کہندا ہے، اللہ اکبر، والباقیات الصالحات، فرمایا جڑیاں بیٹیاں نے اے تے صالحات جڑیاں بیٹیاں انسان واسطے بقایا نیکیاں نے، بندے واسطے باقیات الصالحات نے۔ اللہ اکبر، کیونکہ بیٹیاں ماں باپ واسطے دعاواں کر
کردیاں رہندیاں نے بیٹیاں ماں باپ واسطے اللہ کو سوال کردیاں رہندیاں نے نمازاں پڑھ پڑھ کے دعاواں کردیاں قرآن پڑھ پڑھ کے دعاواں کردیاں بیٹیاں ماں باپ نال وفاواں کرن والیاں چیزاں نے نا اللہ دیا بندیا اپنیاں بیٹیاں نفرت نہ کریا کر نبی پاک نے فرمایا کیوں نہیں اپنیاں بیٹیاں نوں پسند کر دے جے کیوں نہیں بیٹیاں نال پیار کر دے جے حالاں بیٹیاں تے بڑا پیار کرن والیاں ہوندیاں نے اللہ اکبر جڑیاں بیٹیاں نے او تے بڑی قیمتی احساساں ہوندیاں نے اپنے جناب باپ دے واسطے اپنیاں بیٹیاں نال محبت کریا کرو اوے لوگو اے نہ قہر گزارو لوگو اے نہ قہر گزارو تیاں جوندیاں نو نہ مارو اے تے رب دی رحمت بن کے اوندیاں نے پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے نال مشیناں ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا نال مشیناں ٹکڑے ٹکڑے کر کے سٹ دینا کسے کلی نو کھڑن تو پہلا ہی پٹ دینا کسے کلی نو کھڑن تو پہلا ہی پٹ دینا ایک ایسا دستور ہے لوگو کچھ تے ویکھو کچھ تے سوچو بیٹی اللہ دی رحمت لوگو امی عائشہ فرماؤندیاں نے پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے پت ونڈان زمیناں تیاں دکھ ونڈاؤندیاں نے بیٹیاں نال پیار کریا کر تیرے پنجاب دا بڑا مشہور ایک واقعہ ہویا اللہ اکبر ایشے کو پورا یافتہ باپ دے علاقے دے اندر ایک بیٹی دا باپ فوت ہو گیا ساری زندگی پتران دے نامے سارا کچھ لایا اپنی بیٹی نو علیحدہ ہی بیٹی نال نفرت دا اظہار کردا رہیا پتران دے نامے ساریاں جگیرہ لائیاں پتران دے نامے ساری زندگی گزاری ہے تے جنہوں باپ مر گیا نا تو دی میت لے کے آگے جنازہ پڑھان واسطے ایک حاجی صاحب آ گئے اور نہ کہ یار رک جاؤ اسی اس بندے کل کردہ لینا ہے یہ دے بچے پہلے میرا کردہ ادا کر پھر میں توڑے باپ دا جنازہ ہون دینا ہے وہ کہنے لگے جی کردہ کردہ لینا جی میں انہیں لاکھ روپیہ توڑے باپ کو کردہ لینا ہے وہ کہنے لگا جی ساڑھے کوئی نہیں پیسے ساڑھے باپ نے لیسن سانوں دسی ہی کوئی نہیں وہاں میرے کل ثبوت بڑے نے میں کردہ لینا توڑے باپ تو کہنے لگے پھر جنازہ ہو لین دیو بعد جو ویکھی جائے گی آندھا میں جنازہ نہیں ہون دینا جنی دیر تک میرا کردہ ادا نہیں کرو گے میں جنازہ ہون ہی نہیں دینا اللہ اکبر روڑا پہ گیا بندے گلاں کرن لگے یار گڈا بد نصیب بندہ دا جنازہ ہی روک دیتا گیا ہے گلاں کرن لگ پہ طرح دیاں تے پتران نو بار بار لوگ کہنے یار دیو انہاں دا کردہ تے جان چھڑاؤ اسی کتوں پیسے دے دئیے ساری زندگی دیاں کمائیاں جائیداداں انہاں دے نام لا کے گیا ہے ہن پتر مکر گئے نے ساڈے کول کوئی نہیں پیسہ توں دے دے توں دے دے توں دے دے آخرکار کہنے لگے بابا پیا تیندے کو لے لو کردہ ساڈے کول کوئی چیز نہیں کٹ بابا کفنی چبار تے لے لے اپنا کردہ اور یارو کی پہ کر دیو کڑے باپ دا جنازہ روک دیتا گیا ہے کردہ دے دیو تے جان چھڑا لو اخے اسی سانو نہیں کوئی ضرورت اسی کوئی نہیں دینا کردہ انہیں لیا سی نہیں دے کو لے لو ساڈے واسطے کی بڑھا کے گیا ہے تے کسی نے جا کے اس باپ دی بیٹی نو دس دیتا تیرے باپ دی میت دی توہین ہوندی پئی ہے جنازہ روک دیتا گیا ہے تے یہ تیرے باپ نو لوگ گلاں پہ کر دے نہیں تیرے باپ دی میت نو جنازہ نہیں پڑھن دین دے وہ کہندے نے اسی کردہ لینا ہے تے بیٹی چلی ہے بیٹی اپنے گھر دیاں چابیاں لے کے آئی بیٹی اپنا دیور لے کے آئی تے کہنے لگی کون ہے جنہیں میرے باپ تو کردہ لینا ہے میں لینا ہے پتر تیرے باپ تو کردہ لے بابا میرے مقام دیاں چابیاں بھی لے لے میرے یہاں جناب دیورات تے میرے یہاں چوڑیاں سونے دیاں لے لے اگر حجے بھی تیرا کردہ نہ پورا ہوئے تے لا جائیں دوبارہ میں جو ہو سکے میں تیرے نال کر دیا منگی تیرے نال تاون بابا جی پر اللہ دا نا جے میرے باپ دی میت دی توہین نہ کرو میرے باپ نو جناب رسوا نہ کرو ابو جی دا جنازہ ہو لین دیو میں دے دیاں گی تہاڈا سارا کردہ اجے بھی پورا نہ ہوئے تے دوبارہ میرے کو لے لے اجے اللہ اکبر اوے بیٹیاں تینج وفا کر دیاں نے ماپیاں دے نال بیٹیاں تینج محبتاں کر دیاں نے اپنے ماپیاں دے نال اللہ دا نا جی اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو اے بیٹیاں بڑیاں وفاواں والیاں چیزاں ہوندیاں نے میں جدوں جناب اے واقعہ پیش آیا نا جناب میاں والی والا میں پکھر دے علاقے چ بیان کرن گیا ہویا سی تے میں جدوں خبر سنی نا
تے بڑا میں پریشان ہو گیا. واپسی دا کوئی 5 گھنٹے دا سفر تے میں سارے رستے کو گل سوچدا ہاں یار اللہ تعالیٰ دے نبی نے اس امت نو دعاواں نہ دتیاں ہوندیاں اج زمین پھٹ جاندی جتنا ظلم ہویا ہے. میرے نبی نے دعاواں نہ کیتیاں ہوندیاں اج آسمان ڈگ جاندا زمین تے جتنا اج ظلم ہویا ہے. او یار نہ اللہ دے بندے آئے نہ بیٹیاں نال پیار کریا کر, بیٹیاں نال نفرت نہ کریا کر. بیٹیاں بڑیاں وفاواں والیاں چیزاں نے. میں 5 گھنٹے دے بعد جدوں اپنے گھر پہنچیا میں تانوں اپنے گھر دی گل سناواں. اللہ دی توفیق و رحمت نال اللہ تعالی نے مینوں 3 دن رحمت نال نوازیا ہویا ہے. 3 میریاں بیٹیاں نے. چھوٹی میری بیٹی تقریباً کوئی 5 سال دی ہے تے میں کوئی 2-3 دن دے بعد جدوں گھر آیا نا واپس اپنے گھر دے اندر فجر دی نماز دے قریب کوئی رستے چوں فروٹ لیا سی, کوئی چیزاں پائیاں نے تحفہ دتیاں سن تے میں جدوں آیا نا فون کیتا اپنی اہلیہ نو انج دروازے وچ داخل ہویا نا تے میرا پتر کوئی 8 سال دا ہے وہ دوڑ کے آیا تے میرے ہاتھ چوں چیزاں پکڑیاں تے ابو جی آ گئے اے چیزاں لے کے آئے ساریاں جناب شابر تے چیزاں میرے کو پھڑ کے اندر دوڑ گیا تے 5 سال دی میری چھوٹی جی بیٹی چیزاں نہیں پھڑیاں وہ میرے سینے نال آ کے لگی گئے وہ مینوں آ کے چمبڑ گئی. میرا ابو آ گیا ہے, میرا ابو آ گیا, میرا بابا آ گیا ہے. تیاں نو تے ماپے نال پیار ہی بڑا ہوندا ہے. تیاں پردیس اندر وی وسدیاں ہون نا ہر ویلے ماں باپ دے دکھاں نو روندیاں رہندیاں نے, ماں باپ واسطے ہی دعاواں کردیاں رہندیاں نے. انہاں بیٹیاں نال پیار کریا کر, محبت کریا کر. جڑا بیٹیاں تے ظلم پہ کردے نے بیٹیاں مار دے پہلے اللہ دی عدالت لگے گی کائنات دا رب سوال کرے گئے نا ظالماں نو. اللہ فرماندے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ تعالیٰ نے قیامت والے دن جدو عدالت لانی ہے نا اے بیٹی اپنے باپ دا گربان پکڑ کے لے کے آئے گی اللہ دی عدالت اندر اور کہے گی اللہ سونیا میرے باپ نو پوچھنا میرا کی قصور سی, میرے ابو نو پوچھنا میری کی غلطی سی, کیوں مار دیتا مینوں. اوے میاں والی دیو ظالماں درندیا, اوے جانور بھی اپنے بچیاں نال پیار کر دے نے, جانور بھی اپنے معصوم بچیاں تو بغیر نہیں رہندے. تو پتہ نہیں کڈا بڑا درندہ ہے تینوں اپنی بیٹی تے پورا بھی ترس نہ آیا. ماں دی چھاتی نال لگی ہوئی 7 دن دی بچی دودھ پیندی ہوئی بچی نو ماں کولوں کھو کے زمین تے سٹیا ہے تے اون دی چھاتی چ 5 گولیاں ماریاں نے. یار گولی تے ایک بندے وڈے جوان نو ایک گولی لگ جائے چھاتی تے بندہ مار جاتا ہے تے چھوٹی جی بچی دی چھاتی چ ظالم نے 5 گولیاں ماریاں نے. کی بنیا ہوئے گا اس بچی دا کتنی تکلیف ہوئے گی, کیوں دی ماں تے کی گزری ہوئے گی جڑی ماں دے سامنے ہوندی ننھی جی کلی نو گولیاں نال چھنی کر دی جا کے آئے. یاد رکھ اللہ دی عدالت اندر اس بیٹی نے آنا ہے اور سوال کرنا ہے اللہ دی بارگاہ دے اندر. اللہ اکبر. میں تے کہنا اس بچی دی ترجمانی کر دیا ہویا کیوں تم نے یہ ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی. میرے بابا تم نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی. تم نے جو مجھ کو ہے درد دیا میں رب کو جا کے بتاؤں گی. تو نے پیر جو مجھ کو مارا ہے میری ماں کا کلیجہ پھاڑا ہے, میری ماں کا کلیجہ پھاڑا ہے. میری ماں کو جو تم نے ہے روگ دیا میں رب کو جا کے بتاؤں گی. کیوں تم نے یہ ظلم کمایا ہے تجھے ترس ذرا بھی نہ آیا ہے. ایک ننھی کلی کو ہے مسل دیا میں رب کو جا کے بتاؤں گی. میں رب کی تجھ پر رحمت تھی تو نے سمجھا کہ میں زحمت تھی, تو نے زحمت مجھ کو سمجھ لیا میں رب کو جا کے بتاؤں گی. میں رب کو جا کے بتاؤں گی. مجھے مار کے جو تو زندہ ہے تو انسان نہیں تو درندہ ہے, تو
انسان نہیں تو درندہ ہے، تو انسان نہیں تو درندہ ہے، تو نے اپنی ہی بیٹی کو قتل کیا، میں رب کو جا کے بتاؤں گی، میں روز محشر آؤں گی، میں روز محشر پوچھوں گی، میرے مالک میرا قصور تھا کیا، میرے مالک میرا قصور تھا کیا، میرے باپ نے مجھ کو مار دیا، میں رب کو جا کے بتاؤں گی۔ انہیں اللہ دی بارگاہ کہنا اللہ بیٹی تو بنایا سی، میں آپ تے نہیں بنی سی، اللہ تو مینوں پتر بنا دا، میرا باپ بڑے چاہ کردہ، پر اللہ تو مینوں بیٹی بنایا، تیرے بندے مینوں قبول ہی نہ کیتا، میری چھاتی اندر گولیاں مار مار کے میں معصوم بچی دی چھاتی نوں داغدار کر دیتا۔ اللہ جی پوچھ میرے باپ نو، حضرات محترم ہوئے گا ظالم دا گربان مظلوم دے ہاتھ اندر تے اللہ دی عدالت ایک سیڑ کے لہ جائے گی بیٹی، نا ویریا انہاں تیاں نال پیار کریا کر، انہاں تیاں دے نال نا انصافیاں نہ کریا کر، نفرتاں نہ کریا کر۔ حضرت یوسف بن بختان رحمت اللہ علیہ فرماتے ہیں اللہ تعالیٰ نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں، 7 بیٹیاں، تے جدوں مینوں بیٹی اللہ تعالیٰ عطا کر دینا تے میں اپنے استاد محترم اللہ اکبر امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کول جاندا اور کہندا استاد جی اللہ نے مینوں بیٹی عطا کیتی، اللہ نے مینوں دھی دتی ہے، تے امام صاحب فرماندے یار اللہ دی رضا تے راضی ہو جا، تیاں اللہ تعالیٰ اپنے محبوب بندیاں نوں عطا کیتیاں نے، اپنے نبیاں نوں عطا کیتیاں نے، بیٹی اللہ دی رحمت ہے تے اللہ اپنی رحمت اپنے چنگیاں نوں دیا کردا ہے، اپنے محبوب بندیاں نوں دیا کردا ہے، اس واسطے تیاں دے جمن تے دل تنگ نہ کریا کرو، بیٹیاں نال پیار کرنے والے بن جو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نوں کائنات دے رب نے اللہ اکبر 3 بیٹیاں عطا کیتیاں، 3 بیٹیاں، انہاں دے جمن تے نے دل تنگ نہیں کیتا، انہاں دے جمن تے پریشان نہیں ہویا، انہاں پیدا ہوئیاں تے اللہ دا شکر ادا کیتا، پھر انہاں دی تعلیم و تربیت تے جناب خرچ کیتا، اپنے رزق حلال دے وچوں انہاں نوں کھلایا، انہاں نوں پلایا، انہاں نوں پہنایا، وقت نال نکاح کیتے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں ایسے باپ واسطے جہنم تے دے درمیان ٹال بنا دیتیاں جان گیاں، اے بیٹیاں ٹال بن جان گیاں، جہنم وچ اپنے باپ نوں نہیں جان دین گیاں۔ اے ویریا بیٹیاں تے جہنم تو آزادی دی ضمانت نے، اے بیٹیاں تے ایڈیاں رحمتاں والیاں برکتاں والیاں، حدیث صحیح مسلم دے اندر ہے نبی پاک علیہ السلام دے گھر دا دروازہ کھٹکھٹایا گیا تے ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں دروازہ کھولیا تے دروازے دے سامنے میں ویکھے ایک عورت اللہ اکبر کالے جے رنگ والی بڑی غریب عورت ہے، میلے جے پھٹے کپڑے پائے ہوئے نے تے 2 چھوٹیاں چھوٹیاں بچیاں اس ماں نے اپنے سینے نال لائیاں ہوئیاں نے تے رو کے کہندی ہے ماں جی میں بڑی جناب بھوکاں دی ماری ہوئی، کوئی چیز نہیں ملدی کھان نوں، مدینے چ قید پیا ہویا ہے، اللہ اکبر ماں جی میریاں بچیاں بھی بھوکیاں نے، میں آپ بھی بھوکیاں، ماں جی کوئی اللہ واسطے صدقہ دے چھڑو، اللہ واسطے کوئی تعاون کرو نا، کوئی کھان پین دی چیز دے چھڑو، تے میری تیری ماں سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے میں گھر چلی گئی، کروں جا کے تلاش کرن لگ پئی تے مینوں 3 کھجوراں لبیاں، 3 کھجوراں گھر دے اندر، اوے ویریا تیرے دروازے تے کوئی دکھی آ جائے نا تانے نہ ماریا کر، گلاں نہ سنایا کر، میری بہناں تیرے دروازے تے کوئی عجیب یتیم کوئی بیوہ عورت کوئی مسکین آ جائے تے تانے مارنے نہیں، انہوں گالیاں نہیں دینیاں، تھپڑ نہیں مارنے، تکے نہیں مارنے، جنی کلا تینوں توفیق دے وے پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ اللہ اکبر ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیاں 3 کھجوراں مینوں لبیاں تے ماں نے آکھیا اے بھی تے ہوندا بندے دی سوچ یار ساڈے گھر بھی کچھ نہیں، پر وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اللہ دے او بڑے بندے محبوب تے پیارے نہیں، اللہ اکبر جڑے اپنی ضرورتاں دے باوجود دوسریاں
دے کم آندے نے تے ماں جی نے او کھجوراں چکیاں تے لیا کے اس بی بی نوں دے دتیاں نے تے اس عورت نے ایک کھجور دی گٹھلی نکالی اپنی ایک بیٹی دے منہ اندر دوسری دی گٹھلی نکالی دوسری بیٹی دے منہ دے اندر تے تیسری کھجور ماں دا ارادہ ہے بھوک مینوں بھی لگی ہوئی ہے چیلنج کرنیاں ایک کھجور میں آپ کھا لینیاں گزارا کر لینیاں تے جنوں ماں کھجور کھان لگی نا تے بچیاں چاٹیاں مارن لگ پیاں امی جی مینوں بڑی بھوک لگی ہے اے مینوں دے دے دوسری کہندی امی تو مینوں دے دے تے ماں ورگا بھی گردہ کتھوں لے کے آئیے ماں ورگا بھی پیار کتھوں لے کے آئیے نا اوے کوئی کسے واسطے اپنا جناب کھانا دیش کرنوں تیار نہیں کوئی اپنے منہ دے لقمے کسے نوں دین نوں تیار نہیں اللہ دی قسم ہے ماپے اپنی اولاد نوں اپنے منہ دے لقمے بھی دے دیتے نے ماں باپ دے اپنی اولاد واسطے اپنیاں ہڈیاں تے ضرباں لوا جاندے نے اے تے اسی ظالماں جو باپ نوں ہی مندا بولن لگ پینے آ اے تے اسی ظالماں جو اپنیاں ماواں نوں تکے مارن لگ پینے آ اے ماپے تے زندگی دا سرمایہ ہی سانوں بناندے نے ساری زندگی دیاں کمائیاں ہی اولاد تے لاندے نے ماں نوں بھوک بڑی لگی ہے سدیم ماں نوں پر ماں نے آپ نہیں کھادی کھجور ماں نے کھجور دی گٹھلی جناب کھجور دی گٹھلی نکالی ہے کھجور دو حصیاں چ ونڈی ہے ادھی ایک بیٹی دے منہ وچ دے دتی ادھی دوجی بیٹی دے منہ وچ دے دتی لو بچیو تسی کھا لو میں جی گزارا کر لینیاں تسی کھا لو بچیاں دیاں بھوکاں ماما کول کتھے برداشت ہوندیاں نے اللہ اکبر حضرات محترم میں ویکھیا باپ پردیس اندر جاوے تے اوتے کوئی ویر اونوں کھان واسطے کوئی چیز دے دے تے میں ویکھیا جے باپ کھان لگا ہے اودے ذہن چاہندا ہے میرے پتر نوں یہ چیز بڑی پسند ہے 100 کلومیٹر دا سفر چیز جیب وچ پا کے لے آندا میں پتر نوں جا کے دینی ہے کیوں بھول جاندے ہو نا ماپیاں دا پیار نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے میں ویکھیا نا منظر تے ماں نے جدوں اپنی بچیاں تے اثار کیتا تے ماں جی ویکھ کے منظر رون لگ پیاں اللہ دے نبی تشریف لے کر کے آئے تے میرے پیغمبر نو امی جی نے دسیا پر میں محبوب سونیا اج میں منظر ویکھیا ایک عورت اپنی بچیاں نال پیار ہی وکھرا ویکھیا تے میرے نبی فرماندے نے عائشہ پیاریے گل سننا ایسی عورت ایسا مرد جنوں اللہ تعالی نے بیٹیاں دے کے آزمایا تے اس نے اپنی آزمائش تے پورا اتر کے وکھایا تیاں دے جمن تے تیاں نال پیار کرن دی وجہ کر کے تنگ نہیں ہویا اکتایا نہیں بلکہ بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا تو اللہ دی رضا تے راضی ہو کے بیٹیاں دی خدمت کردا رہیا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی ایسے لوگاں تے جہنم نو حرام کر چھڑے گا تے جنت نو واجب کر چھڑے گا بیٹیاں نال جڑا بندہ پیار کردا ہے بیٹیاں جہنم تو آزادی دا سبب نے بھائی بیٹیاں جنت دے داخلے دا سبب نے نفرتاں کر دیو بیٹیاں نال عداوتاں رکھ دیو نہیں میرے مسلمان بھائیو اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو انہاں بیٹیاں دے نال محبتاں کریا کرو اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے من آل جاریتین سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ بیان کردے نے نبی پاک نے اپنیاں دو انگلائیں ملائیاں اور حضور فرماندے نے جس بندے نو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کیتیاں دو بیٹیاں عطا کیتیاں اللہ اکبر نے پھر دل تنگ نہیں کیتا بیٹیاں دے جمن تے بڑے بڑے ماشاءاللہ ہے نے جڑے تیاں نو رحمت سمجھدے نے بیٹیاں میرے بھائی علی کامران صاحب بیٹھے انہاں والا نے دوسری بیٹی دتی انہاں نے ماشاءاللہ پروگرام کرایا سی خوشی اندر مینوں کہندے بیٹی دی عظمت بیان کر جڑے بیٹیاں نال پیار کردے نے محبت کردے نے اور دعا کرو اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے اللہ انہاں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے بنا اللہ ساڑیاں بچیاں نو دکھاں تکلیفاں تو بھی بچا کے رکھے اللہ اکبر ذات محترم میرے پیغمبر نے فرمایا کائنات دے رب نے جس بندے نو دو بیٹیاں عطا کیتیاں انہیں دل تنگ نہیں کیتا بیٹیاں دے سونے نام رکھے اچھی تربیت کیتی انہاں تے خرچ کیتا وقت نال بیٹیاں دا نکاح کیتا فرمایا جنت دے اندر اے بندہ میرے نال انج ہی ہوئے گا جویں دو انگلاں نال نے
جی میں میری دو انگلاں نال نے وہ میرے نبی دا پڑوسی بن جائے گا آج کوئی بندہ ایم این اے دا پڑوسی ہوئے ایم پی اے دا پڑوسی ہوئے وہ بڑا مان کردہ ہے وہ دی شان کڈی اچھی ہوئے گی جڑا جنت اندر میرے نبی دا پڑوسی ہوئے گا میرے پیغمبر دا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا خوب سنبھالے گا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھالے گا پالے گا خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی گیت ماں لوگو ایدی اپنی تھان لوگو ایدی اپنی تھان لوگو جنت دی بن دیئے چھان لوگو مدنی اعلان کر کے سنا گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا اللہ رب العالمین فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ایسا گلتے بھی غور کرو اللہ تعالیٰ فرماندے نے جنوں چاہیے اسی بیٹیاں دئیے تے جنوں چاہیے اسی بیٹے دئیے تیاں دا ذکر اللہ نے پہلے کیتا ہے تے پتران دا ذکر اللہ نے بعد اندر کیتا ہے مفسرین لکھ دینے اللہ اکبر تفسیر نگار لکھ دینے اللہ تعالیٰ نے بیٹیاں دا ذکر پہلے کیوں کیتا کیونکہ مشرکین مکہ پترانو تے جناب بڑی سپورٹ دین دے سن تے پتران تے مان کر دے سن تے تیاں نو زندہ دفن کر دے سن اللہ فرمان دے نے اسی تیاں دا ذکر پہلے تاں کیتا ہے تسی تیاں نو پیچھے کر دے ہو اسی تیاں نو اگے کر دیتا ہے اسی بیٹیاں نو اللہ اکبر مقدم کر دیتا ہے بیٹیاں دی نسبت انہوں نے اپنی رحمت بنا دیتا ہے میرے مسلمان بھائیو بیٹیاں نے پیار کریا کرو بیٹیاں نے محبتاں کریا کرو اتنیاں بڑی وفا والیاں چیزاں جے بڑی وفا والیاں حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے مسلمان بھائیو اور اپنیاں بیٹیاں تے بیٹیاں دے درمیان عدل بھی کریا کرو انصاف بھی کریا کرو ساڑھے اللہ تعالیٰ بیٹیاں دیوے بیٹے دیوے اسی بعض دفعہ پتران تے بڑا کچھ لانے پترانو بڑے اچھے سکولان اندر پڑھانے تے بیٹیاں نو محروم کر دینے تعلیم تو پتران دیواری بڑے خرچے کرنے بیٹیاں دیواری نہیں کر دے عدل بھی کرنے اپنی اولاد اندر سلسلہ حدیث صحیح اندر روایتاں دیئے نبی پاک علیہ السلام این کر کے مدینہ طیبہ بے اندر ایک مقام تے میرے نبی تشریف فرمانے تے میرے نبی دے ایک صحابی بھی میرے پیغمبر کو بیٹھا ہویا ہے اچانک ایک بچے دے روحن دی آواز آن لگ پئی اس نوجوان نے ویکھیا نا تے بازار دے اندر ایک چھوٹا جا بچہ روندا آ رہا ہے ابو جی دیاں صداواں دیندا آ رہا ہے اس بندے کو رہا نہ گیا اٹھ کے ویکھیا ہے بچہ عام نہیں ہے تے میرا پتر ہے اٹھ کے چلا گیا میرے نبی کولو تے چکیا اپنے پتر نو سینے نال لایا میرا بیٹا تو کیوں رونا ہے اللہ اکبر ابو جی میں تواڈے کول بیٹھا ہے باپ نے سینے نال لایا پتر نو بچا جناب پچھانی دے بوسے دی تے رخساراں تے اپنی گود اندر بٹھا کے میرے نبی نے گلاں کرن لگ گیا ہے اجے تھوڑی دیر ہی بیتی ہے تے پھر ایک بچے دے رون دی آواز آئی اے بچہ اے بیٹا نہیں ہے بیٹی ہے اسے جوان دی بیٹی ہے او بھی روندی ابو جی میں تواڈے کول بیٹھا میں تواڈے ٹھڈے لگدے نے بچی زمین تے گردی ہے پر باپ اٹھ کے نہیں جاندا او جناب ٹھڈے کھاندی ہوئی بیٹی روندی ہوئی باپ دے کول آ گئی کدھر آئی ہے ابو جی میں بھی تواڈے کول بیٹھا جویں ویرا تواڈی گودیا چل بہ جا دب کماریا تے پتر گود اندر بیٹھا ہے تی پیرے چ بہ گئی بیٹے باپ دے قدماں کولی بہ گئی بیٹی اللہ اکبر چپ کر گئی تے نبی پاک نے منظر ویکھیا نا تے میرے پیغمبر فرماندے نے صحابیہ عدل نہیں کیتا انصاف نہیں کیتا اللہ اکبر فیصلہ بادیو ایتھے کیڑی عدالت لگی کھڑی سی ایتھے کیڑے کیس دا فیصلہ ہویا کاتے عدل نہیں کیتا بیٹا آیا ہے
چک کے چم کے سینے لا کے گود اندر بٹھایا ہے تے تینوں چمیا بھی نہیں سینے لایا بھی نہیں گود چ بٹھایا بھی نہیں تے میرے پیغمبر فرماندے نے تو عدل نہیں کیتا تو انصاف نہیں کیتا اولاد دے معاملے چ عدل بھی کریا کرو پتراں دے نامے ساریاں جائیداداں داندے ہو تے تیاں دی واری ہون جی جناب رون لگ میں ایڈے بندے ویکھے نے آجی نمازی تیاں نوں بوا لین کے کول پتر میری زندگی دا پتہ کوئی نہیں تواڈے دو تا بھرا نے تے تسی میں مر جاواں نا ایویں بھراواں کول پھر جائیداداں نہ منگن لگ پیا جے بعد وچ اپنے کول تھوڑی جی تے جائیداد چار پانچ تے دکاناں تواڈے پائیاں کول تسی جائیداداں دے سوال او بیچاریاں نمانیاں کی منگنی بڈھا باپ ہن انہاں نوں ترلے لئی جاوے تے انہاں کی منگنی جائیداد ظلم کر دیو اپنیاں بیٹیاں تے تو نہ دے کے جائے انہاں نوں قبر وچ تینوں پوچھیا جانا ہے پتراں تیرے نہیں پوچھیا جانا اشر اللہ نے تینوں پوچھنا ہے میں تینوں اولاد دیتی تے جائیداد دیتی تو کیوں نہیں بیٹیاں نوں دیتی بیٹیاں دے حق مار جاندے ہو جس طرح کسی یتیم دے پلاٹ تے قبضہ کرنے والا بندہ ظالم ہے اپنی بیٹی دے پلاٹ رب کرنے والا بھی بندہ ظالم ہے اپنی بہن دی جائیداد تے قبضہ کرنے والا بندہ بھی ظالم ہے میں ڈیڑے بندے ویکھے بہناں نوں تکے مار کے گھروں کڈ دین گے جے میرے کول حصے دا سوال کیتا اج تو بعد میں تیرے واسطے مر گیا مجبور کیتا جاندا ہے بیٹیاں نوں اکھے جی باپ معاف کر دین تے پھر تے ٹھیک بھرا نے بھی کدی معاف کیتی ہے بہن نوں مینوں انج دا بھرا بھی تے وکھاؤ کوئی فیصلہ بات جڑا کہے جا بہن میں تینوں معاف کیتی تو ساری لے جا بھرا تے کدی بھی نہیں کردا بہن ہی معاف کر دی کیونکہ مجبور کر دیتا جاندا ہے اونوں تانے ملدے نے بعد وچ بھرا کولوں جائیداد لے لئی تو ایڈی گندی سی تو ایڈی بری سی بھرا دے کولوں جائیداد مانگ لئی او تانے تو ڈردی بیچاری مطالبہ نہیں کردی آندی میں چل تینوں معاف کیتا اللہ تعالیٰ نے شریعت دے اندر جناب بیان کیتا ہے اللہ رب العالمین نے تیری بیٹی دا تیری بہنہ دا حصہ جو بنایا ہے انہوں ادا کریا کر ظلم نہیں کرنا اپنے بیٹیاں نال عدل کرنا ہے اپنیاں بیٹیاں نال عدل کرنا ہے انصاف کریا کر مگر نہ اللہ دی عدالت وچ مجرم بنا کے پیش کیتا جائے گا اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو محبت کریا کرو آؤ لوگوں توجہ کرنا غور کر دے جانا آخری باتاں تے میرا سلام جے فیصلہ بادیو گل یاد رکھ میرے ویر کدی کسی دی بیٹی نو دکھ نہ دیویں کسی دی بیٹی نو تکلیف نہ پہنچائیں ساڈے معاشرے اندر بڑا عجیب جہا معاملہ بنیا ہے اج کل بیٹیاں نال ساڈے بزرگاں تو میں کی کہاں اپنیاں بیٹیاں دی تے تکلیف ہوندی ہے لوگاں نو اپنی بیٹی نو درد ہوئے نا تکلیف ہوئے تے کہن گے اللہ چار پتر کادے لئی جمے میری بیٹی پریشان ہے تے جیڑی ویاہ کے لیا ہے نا پتر واسطے اونوں تکلیف ہوئے تے کہندا چلو تسی کام تے ڈرامے ہی کردی رہندی اچھا جی تاڑی بیٹی نہیں ڈرامہ کر دی اینو ہی سارے ڈرامے آندے نے اے بھی کسے دے جگر دا ٹکڑا جے اینو بھی کسے نازا نخرے نال پالیا ہے اے دی بھی بڑی عزت والدین دے نزدیک جنوں تو ڈرامے باز کہہ دیتا ہے تے اپنی بیٹی دی واری کرفیو لا لیندے ہو نہیں میرے مسلمان بھائیو بزرگو انج نہ کریا کرو یاد رکھو آج تسی لوکاں دیاں بیٹیاں نے ظلم کیتا کل تواڈیاں بیٹیاں بھی بیگانی جگہ تے جان گیاں انج دے انہاں نوں بھی ٹکر جان گے جڑی ویاہ کے لیاویں نا پتر دے کر اونوں بھی بیٹی بنا کے رکھیا کر تھی بنا کے رکھیا کر عزت دیا کرو تینوں عزت دے گی اللہ اکبر تیریاں تھیاں نوں ہی سکھ لب جائے گا اگر انج نہیں کرنا پھر تیرے نال بھی ایسا ہونا ہے اور اللہ کو دعا کریا کر اللہ تعالی تی دا دکھ کسے نو نام دے وے تیاں دے دکھ ماں پیاں نو مار دیندے جے بیٹیاں دے دکھ ماں باپ دیاں کمراں توڑ دیندے نے تیاں دے دکھ بزرگاں کول برداشت نہیں ہوندے میں چٹیاں داڑیاں والے ملاں فیکٹریاں دے مالک روندے ویکھے نے مولا دعا کریا جے میری تھی بڑی دکھی ہے میری بیٹی نو کالج سکون کوئی نہیں بیٹیاں دے دکھ کی اس طرح دے ہوندے نے اوے تی دا دکھ تی ایڈا بڑا دکھ ہے میرے پیغمبر نے طیف والیاں دے پتھر برداشت کیتے میرے نبی نے بڑے بڑے ظلم مکے والے دے برداشت کیتے پر میرے نبی فرمایا کر دے سنو لوگو اللہ اکبر جنوں میرے نبی دی بیٹی مکیوں زخمی ہو کے میرے نبی دے آ کے مدینے سینے نال لگی ہے نا تے میرے پیغمبر پوچھیا زینب تینوں کی گل ہے ابو جی مینوں عبار بن اسود نے دا ماریا میرا بچہ ہی ضائع ہو گیا میں زخمی ہو کے آئی ہاں تے میرے نبی فرماندے نے صحابہ عبار بن اسود بیت اللہ دے غلاف نال چمبڑیا
لب جائے لا کے مار دیا جے انہیں میری دھی نوں دکھ دیتا ہے میری بیٹی نوں دکھ دیتا ہے اللہ اکبر میرے نبی تے تیاں نال پیار اتنا زیادہ کر دے پتہ نہیں کیوں تو نفرتاں کرنا بیٹیاں نال ایمانداری نال مینوں اس گل دا جواب دیو نا یار اللہ اکبر جڑا رب اوے بیٹی کوئی بری چیز ہوندی بیٹی کوئی نکارا چیز ہوندی اللہ دیا بندیا میرا رب تے میرے نبی دے بدن تے مکھی نوں گوارا نہیں کردا تے میرے نبی دے گھر اندر 4 بیٹیاں اللہ کیوں عطا کیتیاں تیاں زحمت نہیں تیاں رحمت نے رب دیاں تاں تے اللہ تعالی نے میرے نبی نوں 4 بیٹیاں دتیاں تے میرے نبی نے 4 نال پیار کیتا میرے نبی نے 4 نال محبتاں کیتیاں 4 جوان ہویاں 4 دی شادیاں کیتیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں جنگ بدر لڑ کے واپس آئے نہ فتح یاب ہو کے تے میرے نبی لوگ مبارکاں دے رہے نے تے حضور فرماندے نے میری بیٹی رقیہ نظر نہیں آندی میرا داماد عثمان نظر نہیں آندا اللہ دے نبی جی تہاڈی بیٹی رقیہ تے فوت ہو گئی دنیا چھڈ کے چلی گئی میرے نبی دیاں اکھیاں برس پیاں تیاں والیو تیاں دے دکھ ماپیاں برداشت نہیں میرے نبی فرمایا دلونی علی قبریا مینوں لے چلو میری بیٹی رقیہ دی قبر تے میرے نبی جا کے بیٹی دی قبر تے روئی روتے نے میرے نبی اپنی بیٹی واسطے دعاواں کری جاندے نے پیار بڑا میرے نبی نوں بیٹیاں نال ماں جی امی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر دے کول جدوں میرے نبی دی بیٹی فاطمہ آندیاں تے میرے نبی ویکھ کے انہوں کھڑے ہو جایا کر دے اپنی بیٹی دا استقبال کریا کر دے اپنی بیٹی دی پشانی تے بوسا دیا کر دے تے میرے نبی اپنی جگہ تو اٹھ کے اپنی جگہ تے اپنی بیٹی نوں بٹھا کر دے تے میرے نبی فرماندے میرا پتر آ گیا ہے میرا بیٹا آ گیا ہے بابا دفعہ باپ بڑے پیار نال اپنی دھی نوں پتر کہہ کے بلان لگ پیندا ہے مگر تسی انج دا کوئی نہیں ویکھیا ہونا جیڑا پتر نوں دھی کہہ کے بلاندا ہے اون دی وجہ پتہ ہے کی جے تیاں جناب وقت آن تے پتراں والے کام کر جاندیاں نے تے پتر تیاں والے کام کردے تانوں تھوڑے ہی لبن گے باپ نوں روٹیاں پکا کے دیندا پتر گھٹ ہی لبے گا مگر باپ دے نال مزدوریاں کراندیاں بیٹیاں تانوں لب جان گیاں فیصلہ باد اندر باپ نے فروٹ دی ریڑھی لائی ہے تے تی فروٹ دھو کے کول دیندی نظر آ جائے گی تانوں اوے تیاں نال پیار کریا کر تیاں نال محبتاں ایویں بندے کہندے نے لو جی جدا پتر کوئی نہیں ہوندا نا ہی مک جاندا ہے لو جی تیاں نال کیڑا نا چلدا ہے اوے اللہ دے بندیا پڑھ کے ویکھ اللہ دا قرآن پاک تینوں 2 سورتاں لبن گیاں ایک سورت دا نام سورہ مریم ہے ایک سورت دا نام سورہ آل عمران ہے پتہ ہے قصہ کی ہے سیدہ مریم جناب عمران دی بیٹی ہے ماں نے سوال کیتا سی اللہ تعالیٰ دے کولوں پتر دا اللہ نے دھی دتی پر انج دی دھی دتی اللہ نے قرآن وچ دھی دے نام تے بھی سورت نازل کیتی تے باپ دے نام تے بھی سورت نازل کیتی اکھے جی نا نہیں رہندا تیاں والیاں دا قیامت تک قرآن پڑھیا جانا تے آل عمران دیاں تلاوتاں ہونیاں نے جناب عمران دا نام اللہ نے بیٹی دی وجہ تو بقایا رکھیا ہے تے میرے نبی دا کیڑا پتر جوان ہویا کی دی شادی ہوئی ہے سیدہ فاطمہ آپ دیاں تے 13 بیٹیاں بھی آپ دی زندگی چ وفات پا گئیں ایک بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ 6 مہینے تک بعد زندہ رہی تے قیامت تک انشاءاللہ میرے نبی دی نسل بھی چل دی رہے گی تے میرے نبی دی سیرت سے پیغام ہی چل دے رہن گے تذکرے اللہ نے عام کر دیتے نے تیاں تو ہی اللہ تعالیٰ بندیاں نو عزت عطا کر دیندا ہے اے سوچاں غلط نے لو جی بیٹی والے دی عزت نہیں بیٹیاں والے دی عزت نہیں سونیا اللہ اکبر تیاں والیاں دا بھی بڑا مقام تیاں والیاں دی بھی بڑی عزت بیٹیاں تے اللہ دی رحمت ہوندیاں نے میں عرض کر رہا سی دھی دا دکھ میرے نبی بھی برداشت نہیں کیتا میرے نبی فرماندے نے بڑے بڑے دکھ حضور برداشت کیتے پر آقا فرماندے نے لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے جنہیں میری فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا جنہیں میری دھی فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا لہذا مسلمان بھائیو اینا بیٹیاں نال پیار کرنے والے بن جاؤ اللہ اکبر لوگاں دیاں بیٹیاں نو دکھ بھی نہیں دینا اینا بیٹیاں نال محبتاں کرنیاں نے اینا بیٹیاں نال پیار کرنا ہے میں حیران ہو جانا بعض دفعہ عورتاں دی میں عجیب کیفیت ویکھی بیٹی پیدا ہو گئی تے ساس بن لے گی سر تے پٹکا تے کہے گی تو بڑی منوس ہے اپنی نو نو کیوں جی کی ہویا اسے دھی جم دتی سو بڑی منوس ہے بڑی نیش ہے 2 تیاں ساڈے متھے نے ماریاں نے ماں جی کا تو منوس ہے اسے دھی جمی سو تے جنہیں تانوں جمیا سی انہیں کیڑا شہزادہ جانے عالم جمیا سی او منوس نہیں
جی اگر آج یہ بیٹی پیدا کر کے منحوس ہے کہ تہاڈی ماں 60 سال پہلے منحوس ہو چکی ہے، عورت ہی عورت میں گل کرے گی تو پھر عورت کی عزت کون کرے گا؟ پیار کریا کرو، بیٹیاں نال محبت کریا کرو۔ میرے نبی نے تو دنیا والے نو پیغام دیتا کہ لوگو انہاں بیٹیاں نال پیار کرنا ہے، بیٹیاں نال محبت کرنی ہے۔ اللہ دی رحمت بن کے آئیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا۔ ویریو تسی بھی بہناں دے دل نہ دکھایا کرو، بہناں نو تانے نہ ماریا کرو۔ جاننا ہے جدوں باپ مر جاندا ہے تے بہن نوں آندا میرا بھرا میرے سر تے، میرے باپ دا سایہ میرے سر تے، تے جدوں بھرا تکے مار کے بہن نوں گھروں کڈ دے تے بہن روندی روندی نالے جملے بول دی، ویریا باپ مر گیا میں سمجھیا میرا بھرا میرے سر تے، آج پتہ لگا ہے میں یتیم ہو گیا، آج پتہ لگا ہے میں دنیا تے یتیم رہ گیا، ماپے مر گئے نے۔ اللہ اکبر، نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفا کر دیاں نے، بابا لی دعا ماں کر دیاں نے، ماں باپ کی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، جد بیڈولی ٹر جاندیاں نے ویڑا سمجھا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے۔ دھی دی قدر دا بابے نو ادوں پتہ لگدا ہے جدوں نو گل سناندی ہے گالیاں دیندی ہے بابے نو، ادوں بابے نو یاد آندا ہے میری دھی ہوندی سی میرے منہ دی بغل امی صاف کریا کردی، میری دھی میرے پیر دھویا کردی، میری دھی مینوں کپڑے پہلے 10 جوڑے میرے جڑے پے ہوندے سن استری کر کے الماری لٹکے ہوندے سن، اج نو نو کہنا وا تے گالیاں دیندی ہے بابا میں تیرے سے آپ ہی نہیں کرنے۔ اللہ اکبر، اے بیٹیاں دی قدر کر، بیٹیاں دی قدر کر۔ اللہ اکبر، جد میں ڈولی ٹر جاندیاں نے ویڑا سمجھا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں باپ نو آن بچان گیا دوزخ تو آن چھڑان گیا، دوزخ تو رکاوٹاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ بیٹیاں اللہ دی رحمت ہوندیاں نے بھائی، انہاں بیٹیاں نال پیار کریا کرو۔ اللہ کو دعا ہے جو سنیا سڑایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔